ابھی آپ کے سامنے بلبل قرآن مقرر شیر بیان خطیب پاکستان حضرت مولانا قاری محمد بن یمین عابد صاحب خطاب فرماتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، وقال تعالی لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ دن وانگوں روشن راتاں کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر کردار نبی دا، اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا۔ حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک جتنے نبی، جتنے رسول، جتنے پیغمبر اللہ کی زمین تے آئے، نبی آئے، کتاباں آئیاں، نبی آئے، شریعت آئیاں، نبی آئے، سیرت آئیاں، نبی چلے گئے، نبوتاں بھی گئیاں، شریعتاں بھی گئیاں، کتاباں بھی گئیاں، سیرتاں بھی گئیاں۔ آج اللہ کی زمین پر کوئی کتاب ایسی موجود نہیں ہے کہ جس میں حضرت آدم علیہ السلام کی ولادت سے لے کر وفات تک ہر چیز اس کتاب میں موجود ہو۔ اگر لبن پڑ جائیے تو کوئی انجدی کتاب سانو نہیں مل سکتی کہ جس اندر حضرت موسیٰ اور جناب عیسیٰ علیہ السلام دی ولادت تا وفات ہر چیز اس کتاب اندر لکھی ہوئے۔ مختلف پہلو ملتے نے، کسی نبی دی زندگی دا کوئی پہلو، کسی نبی دی زندگی دا کوئی پہلو، کچھ تورات چو مل گیا، کوئی پہلو انجیل چو مل گیا، کوئی پہلو زبور چو مل گیا، کوئی پہلو بنی اسرائیلی روایات چو مل گیا، کچھ قرآن پاک چو مل گیا، کچھ حدیث چو مل گیا۔ پہلو نے مکمل زندگی نہیں، لیکن یہ مقابلے کے اندر
جدو اسی نبی رحمت دو عالم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تے نظر درانے ہیں تو سانو یہ پتہ چلتا ہے کہ آپ دی زندگی دی ہر چیز نو اللہ پاک نے محفوظ کیتا ہے. آپ دا آنا محفوظ ہے، آپ دا جانا محفوظ ہے، آپ دا رونا محفوظ ہے، آپ دا مسکرانا محفوظ ہے، آپ دی زبان دا تکلم محفوظ ہے، آپ دے لباں دا تبسم محفوظ ہے، آپ دی گفتگو محفوظ ہے، آپ دا خطاب محفوظ ہے، آپ دی تقریر محفوظ ہے، آپ دی گفتگو محفوظ ہے، آپ دے اقوال محفوظ نے، آپ دی زبان جو نکلن والی ترتیل محفوظ ہے، ترتیب محفوظ ہے، الفاظ محفوظ نے، احادیث محفوظ نے، آپ دی زبان جو نکلن والے جملے محفوظ نے، آپ دی زبان جو نکلن والے حرف محفوظ نے، آپ دی زبان جو نکلن والے لفظ محفوظ نے، آپ علیہ السلام دیاں زلفاں دی لمبائی محفوظ ہے، زلفاں دی کٹائی اور سٹائل محفوظ ہے، آپ دیاں ادامہ محفوظ نے، آپ دیاں اکھاں دے آئی برو تک محفوظ نے، آپ دیاں اکھاں دے ڈورے تک محفوظ نے، آپ دیاں اکھاں دی لال کی سرخی تک محفوظ ہے، آپ دے رخسارہ دی چمک محفوظ ہے، آپ دے متھے دی رونق محفوظ ہے، آپ دے ہتھاں دی نرمی محفوظ ہے، آپ دے سینے دی گفتگو، آپ دی سینے دا انداز محفوظ ہے، آپ دا پسینہ محفوظ ہے، آپ دا لباس محفوظ ہے، آپ دی کملی محفوظ ہے، کملی دا کلر محفوظ ہے، آپ دا بستر محفوظ ہے، آپ دے نالین پاک تک محفوظ نے، آپ دے ہتھاں دے اشارے محفوظ نے، آپ دا رونا جلوت خلوت ظاہر باطن، آپ دا بدر احد خندق تبوک حدیبیہ فتح مکہ، آپ دی ظہر عصر مغرب عشاء فجر تہجد نوافل جلوت خلوت، آپ دے لیل آپ دے نہار، آپ دی ولادت آپ دا لڑکپن آپ دا بچپن آپ دی جوانی، آپ دی مکی زندگی آپ دی مدنی زندگی، آپ دی زندگی دے لیل و نہار، آپ دے سفر، آپ دا قتال، آپ دے اقوال، آپ دے افعال، آپ دے احوال محفوظ نے، آپ دی گفتگو دا انداز کیویں کر دسن گفتگو محفوظ ہے، حتیٰ کہ میرے پیغمبر دے سر اور داڑھی پاک دے اندر سفید بال کتنے سن اے بھی محفوظ ہے، آپ کیڑی کروٹ تے لیٹ دے سن اے بھی محفوظ ہے، لیٹن لگیا کی پڑھ دے سن اے بھی محفوظ ہے، رات نو کتے اٹھ دے سن کی پڑھ دے سن اے بھی محفوظ ہے، مسواک کیویں کر دے سن اے بھی محفوظ ہے، قضائے حاجت دا ارادہ فرمان لگیا کی پڑھ دے سن اے بھی محفوظ ہے، قضائے حاجت تو بعد کی پڑھ دے سن اے بھی محفوظ ہے۔ حضرات محترم، اللہ کریم نے میرے پیغمبر دی زندگی دا کوئی لمحہ ایسا چھڑیا ہی نہیں جڑا محفوظ نہ ہوئے، آپ دی جمال بھی کمال بھی، حتیٰ کہ آپ دا مکہ بھی محفوظ ہے، آپ دا مدینہ تک محفوظ ہے، کوئی شے نہیں چھڑی، کسی شے دا نام لو، کسی شے دا نام لو، کوئی شے جدی نہیں جڑی اللہ کریم نے محفوظ نہ کیتی ہوئے۔ میرا سوال یہ ہے کہ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی ہر چیز نو محفوظ کیوں کیتا؟ باقی بھی تے نبی سن نا، باقی بھی تے اللہ دے برگزیدہ پیغمبر سن، چنیدہ سن، برگزیدہ سن، اللہ رب العزت دے پیارے سن،
لیکن انہوں دی زندگی ساری محفوظ نہیں. نبی پاک دی ساری زندگی محفوظ ہے. کیوں محفوظ کیتی ہے؟ ایدی وجہ کی، بس ایدی وجہ ذکر کرنی ہے اور پھر تواڈے کول اجازت چاہنی ہے. دعا کرو اللہ کریم مینوں کچھ کہن دی توفیق عطا فرما دے. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. فرمایا کائنات دے لوگو میرے پیغمبر دی سیرت تہاڈے واسطے مکمل نمونہ، مکمل ضابطہ حیات. میں اپنے پیغمبر دی زندگی نو مکمل تہاڈے واسطے نمونہ بنایا ہے. کوئی لمحہ نہیں چھڈیا، کوئی موڑ نہیں چھڈیا جڑا میں اپنے پیغمبر دا محفوظ نہ کیتا ہوئے. حضرات دی وقار اللہ پاک نے ایک پورا نظام بنایا، ایک پورا سلسلہ بنایا، ایک پورا رول بنایا، ایک پورا قانون بنایا صرف میرے پیغمبر دیاں دعویٰ محفوظ کرنے واسطے. اگر میں انج کماں تے غلط نہیں ہوئے گا. اللہ کریم نے عرش تو لگ کے فرش تک پوری زمین دے کو پورا نظام بنایا ہے. صرف خدا مقصد میرے پیغمبر دیاں دعویٰ نو محفوظ کرنا ہے. آسمان تو جبریل آ رہا ہے قرآن لے کے میرے پیغمبر دے سینے تے اتر رہا ہے. رب دا قرآن لے کے میرے پیغمبر و قرآن بیان کر رہے نے صحابہ تک. صحابہ قرآن یاد کر رہے. میرے پیغمبر دی زبان جو نکلے جملے یاد کر لے. میرے پیغمبر دے اشارے یاد کر رہے. میرے پیغمبر دے ہاتھاں دے اشارے تے لباں دے اشارے یاد کر رہے نے. میرے پیغمبر دے یار آپ دیاں دعویٰ نوٹ پہ کر دینے، یاد پہ کر دینے. آسمان تو جبریل دعویٰ لے کے آیا، صدیق تک پہنچیاں. صدیق نے فاروق تک دعویٰ پہنچائیاں، فاروق نے عثمان تک پہنچائیاں، عثمان غنی نے علی المرتضی رضوان اللہ علیہ مجمعین تک پہنچائیاں. صحابہ نے تابعین تک پہنچائیاں، تابعین نے تبع تابعین تک پہنچائیاں، تبع تابعین نے محدثین تک پہنچائیاں، محدثین نے مجتہدین تک پہنچائیاں، مجتہدین نے ائمہ کرام تک پہنچائیاں، ائمہ کرام نے شیخ الحدیث تک پہنچائیاں، شیوخ الحدیث نے علماء کرام تک پہنچائیاں، علماء کرام نے طلباء کرام تک پہنچائیاں. طلباء نے پوری دنیا دے سفر کیتے اور جگہ جگہ تے میرے پیغمبر دیاں دعویٰ پہنچا دیتیاں، درس دیتا. اللہ دے نبی دیاں دعویٰ تے جلسہ کیتا، اللہ دے نبی دیاں دعویٰ تے جمعے بڑھائے. میرے پیغمبر دیاں دعویٰ تے حضرت امام بخاری نے بخاری لکھ دی تھی. میرے نبی دیاں دعویٰ تے حضرت امام مسلم نے مسلم شریف لکھ دی تھی. میرے نبی دیاں دعویٰ تے امام ترمذی نے جامع ترمذی لکھ دی تھی. میرے نبی دیاں دعویٰ تے امام ابو داود نے ابو داود لکھ دی تھی. میرے نبی دیاں دعویٰ تے امام ابن ماجہ نے ابن ماجہ لکھ دی تھی. میرے پیغمبر دیاں دعویٰ تے مشکات المصابی والے نے لکھ دی تھی. میرے پیغمبر دیاں دعویٰ تے امام احمد ابن حنبل نے مسند احمد لکھ دی تھی. میرے پیغمبر دیاں دعویٰ تے امام مالک نے موتا امام مالک لکھ دی تھی. میرے پیغمبر دیاں دعویٰ تے امام عبدالرزاق نے مصنف عبدالرزاق لکھ دی تھی. میرے پیغمبر دیاں دعویٰ تے حضرات دی وقار 100 تو زیادہ حدیث دیاں کتاباں
میرے پیغمبر دیاں دامات لکھیاں گئیاں اس ٹائم پوری دنیا دیاں لائبریریاں دے اندر موجود نے اور اگر انہاں حدیثاں دیاں کتاباں دیاں تشریحاں والا جائیے تے گنیاں نہیں جا سکدیاں بے شمار کتاباں بے شمار کتاباں جنیاں میرے پیغمبر دیاں دامات لکھیاں گئیاں سیرت الگ کتاب لکھی گئی سورت الگ کتاب لکھی گئی حدیث الگ کتاب لکھی گئی ایک ایک میرے پیغمبر دی عادات الگ الگ کتاب چلی ہے کدوں دا پروگرام چلدا پیا ہے ہر آن والا خطیب اپنے اپنے انداز اندر میرے پیغمبر دی کوئی نہ کوئی ادا بیان کردہ ہے وہ قرآن دی آیت دے ذریعے میرے نبی دی ادا بیان کردہ ہے کوئی ربائی دے ذریعے میرے نبی دی ادا بیان کردہ ہے کوئی جناب قرآن دی آیت پڑھ کے میرے نبی دی ادا بیان کردہ ہے کوئی تقریر کر کے میرے نبی دی ادا بیان کردہ ہے اللہ پاک نے ایک پورا سلسلہ بنایا ہے میرے پیغمبر دیاں دامانو محفوظ کرم دا 14 سال 14-1500 سال تو یہ سلسلہ چل دا رہے ہے میرے نبی دیاں داما محفوظ دیاں پیاں نے اللہ پاک نے محفوظ کی دیاں میرے تیرے تک بچائیاں حضرات دی وقار اللہ پاک نے بڑا پیارا سلسلہ بنایا ہے اللہ پاک نے میری نبی دے یارانو حافظے دیتے بندے پیدا کیتے جنہ بندیاں نے 2 لاکھ حدیثاں زبانی یاد کر لیاں اللہ پاک نے ایڈیاں تیز میمریاں بنائیاں انہاں دے دماغاں دیاں انہاں اپنے دماغاں دے اندر کئی ہزار حدیثاں میرے پیغمبر دیاں یاد کر لیاں میرے پیغمبر دیاں داما اپنے سینے دے اندر سما لیاں جے کتے میمری کمزور ہو لگی اللہ پاک نے کمزور نہ ہونے دیتی ایک میرے نبی دا یار آیا نام ابو ہریرہ عرض کردہ ہے محبوب جڑیاں تسی گلاں کر دیو نا دیاں نے یاد نہیں رہی دیاں پر میں نہیں تینو بھلنیاں نہیں چاہی دیاں کپڑا بشا انہیں زمین تے کپڑا بشایا میرے پیغمبر نے دعا فرمائی انج فضا تو بک بھر کے میرے پیغمبر نے کپڑے دے اندر ڈالے پر میں کپڑا سینے نہ لگا لے انہیں کپڑا چک کر کے سینے نہ لگا لیا فرماتے نے او دن جاوے تے اگلا دن آوے دوبارہ کدی اللہ دے نبی دے کوئی حدیث میں نو پلی نہیں اللہ دے پیغمبر دی کوئی ادا میں نو پلی کوئی نہیں ایک صحابی میرے نبی دی ہر ادا لکھیا کردہ ہر گل لکھیا کردہ قریش دیاں لوگاں روک دیتا نہ لکھیا کر اللہ دے نبی دیاں داما نوٹ نہ کریا کر کدی آپ غصی اندر کدی آپ خوشی اندر اندے نے اس وقت ہر گل نہ لکھیا کر انہیں لکھنی چھڑ دیتی میرے پیغمبر نو پتہ لگا آپ نے فرمایا لکھدا کیوں نہیں ہر گل لکھیا کر محبوبہ میں نو قریش دے لوگاں منع کر دیتا ہے فرمایا اینج نبی پاک نے اپنی زبان والی اشارہ کیتا فرمایا ہو کتب جو میں آکھاں لکھ دیا کر جو میں زبان جو بیان کرا لکھ دیا کر جو میں کران لکھ دیا کر جی میں دی ادا میں بناواں او میں دی ادا لکھ لیا کر میں غم والی ادا بچواں او بھی لکھیا کر میں غصے دی ادا بچواں او بھی لکھیا کر میں خوشی دی ادا بچواں او بھی لکھیا کر میری ایک ادا لکھ نوٹ کرنا کوئی ادا رہ نہ جائے کوئی ادا بچ نہ جائے ساریاں میرے پیغمبر دیاں داواں اللہ پاک نے محفوظ کی دیاں میرے پیغمبر دے یارہ نے محفوظ کی دیاں انج دیاں داواں جنیاں بندہ سوچ بھی نہیں سکدا ایک دن اللہ دے پیغمبر ممبر دے کھڑے نے میرے پیغمبر جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ایک دیہاتی جا بندہ آیا پینڈو جا بندہ آیا مسیح دے بو بیچ کھلو کے کہندہ ہے حلاکتی لموال اللہ دے محبوب پیغمبر کھار تباہ ہون لگ پہنے بربادیاں مچن لگ پہیاں نے جانور بھکھے مر لگ پہنے اللہ کو دعا کرو نا اللہ پاک رحمتی بارش نازل کر دے میرے پیغمبر نے ممبر تے کھلوتیاں اپنے ہتھاں نو اٹھایا دعا شروع کر دیتی حضرت جابر بیان کر دینے میں دل وچ سوچیا میں کیوں نہ کیمرہ فٹ کراں میں ادامہ نوٹ کراں حضرت جابر فرما دینے میں نوٹ کر لگ پیا آسمان تے نظر ماری ایک بدری دا ٹکڑا بھی آسمان تے کوئی نہیں میں نظر آیا
میں سوچیا کیویں بارش ہوئے گی فرماتے نے اللہ دے نبی دعا کر دے پینے اللہ رحمت دی بارش نازل کر دے فرماتے نے جے کہ پہاڑی دے پچھلے پاسوں ایک چھوٹا جا بدلی دا ٹکڑا آیا ہے اے جو مدینے دے درمیان اندر پہنچیا ہے او دے چوبرے رحمت برسن لگ پہ ہے فرماتے نے نبی پاک دے دعا والے ہاتھ واپس نہیں لوٹے بارش اتر پئیے اللہ دے نبی دی داڑھی مبارک اندر بارش دے قطرات گر دے پینے جمعہ والے دن بارش ہوئی ہفتے والے دن بارش ہوئی اتوار والے دن بارش ہوئی سوار والے دن منگل والے دن بدھ والے دن جمعرات والے دن جمعہ والے دن بارش وہی بندہ پھر آیا اللہ دے نبی پھر غدبر جات فرما دے پھر کھڑا ہو کے کہندا ہے حلقت الاموال وانقطعت السبل محبوب رستے بلاک ہو گئے راہ منقطع ہو گئے جانور کے پانی دی پیاس تو مر دے سن ہن پانی چ ڈب کے مرن لگ پے اللہ کول دعا کرو نا اللہ پاک بارش روک دے وے میرے پیغمبر نے پھر ہاتھ چک لے راوی بیان کر دے میں پھر کیمرہ فٹ کر لیا پھر منظر نوٹ کرنا شروع کر دیتا فرماتے نے بارش ہی بارش ہے اللہ دے پیغمبر نے اپنی انگلی نو اٹھا چکیا اور فرمایا اللہم ہوا علینا ولا علینا انج نبی پاک اپنی انگلی ہلائی جاندے نے انج اللہ دے پیغمبر انگلی دا اشارہ کیتی جاندے نے تے نال فرمائی جاندے نے اللہم ہوا علینا ولا علینا اللہم ہوا علینا ولا علینا فرماتے نے مینوں اللہ دی قسم ہے میں انج بکھی آسمان وال انج لگ دائے جویں آسمان بھی میرے نبی دی انگلی دا اشارہ پہ تک دینے جتھے جتھے نبی پاک نے انگلی پھیر دیتی اتھوں تو بدل کٹ گئے پورا مدینہ دھوپ چڑھ گئی منبر تے کھلوتیاں بارش مک گئی حضرات دی بکار میرے نبی دی انگلیاں دے اشارے تک صحابہ محفوظ کر لے ایک ایک ادا اللہ پاک نے میرے نبی دی ادا نو محفوظ کیتا ہے لاہوریا میں پوچھنا چاہنا کیوں محفوظ کیتا ہے کدلی محفوظ کیتا ہے وجہ کیے ایڈا تمام فرمایا ایڈا اللہ پاک نے قانون بنایا ہے میرے نبی دیاں دامانوں محفوظ کرندہ آخر بجاتے کوئی ہوئی گی نا اللہ پاک نے کیوں محفوظ کیتا ہے جے میں تیرے کو پچھانا تو تھوڑی دیر سوچے گا پھر تو جواب دے گا ہاں جی پتہ لگ گیا ہے یہ دامہ اللہ پاک نے ساڑھے لی محفوظ کیتیاں کملی والے دیاں ساریاں دامہ اللہ پاک نے ساڑھے لی محفوظ کیتیاں یہ بالکل گل صحیح ہے ساڑھے لی محفوظ کیتیاں اور میں پوچھنا چاہنا اللہ دے نبی دیاں داما جو ساڑھے لی محفوظ ہوئیاں نے ایک کام کرنا ہے جدو پروگرام مک جائے جلسہ مک جائے کرے جانے کرے جا کے صبح کھلو جانے شیشے دے گے شیشہ جان دو نا شیشہ آئینہ آئینے دے گے کھلو جانے شیشے دے گے کھلو جانے تے شیشے نو کہنا شیشیا اگے میں تیرے اگے کھلویا کرنا پٹھا چیروان واز دے اگے میں تیرے سامنے کھلویا کرنا تے میں پچھڑ واز دے میں چٹا لگنا کہ گورا لگنا کہ کاڑا لگنا اگے میں تیرے سامنے کھلونا وا پھر لبلی منہ تے لان واسطے اگے میں تیرے سامنے کھڑا ہونا وا اپنے چہرے نو چیک کرن واسطے اج میں تیرے سامنے اس لیے نہیں کھڑا ہویا اج مینوں ویکھ کے تو ہی نہیں دسنا میرا چیر سیدھا ہے کہ پٹھا ہے اج تو مینوں ویکھ کے نہیں دسنا میرا رنگ گورا ہے کہ کالا ہے مینوں اج تو ہی نہیں دسنا میرے کپڑیاں دا رنگ کیویں دا ہے او کاڑے تو ایک بیمار مہمان آیا انہیں سانو اللہ دے نبی دیاں داما سنائیاں تے انڈ نے آکھیا ہے یہ داما کدری محفوظ کیتیاں ساڈے دل اندر گل آ گئی یہ ساڈے لیے محفوظ کیتیاں اج میں تیرے سامنے تاں کھڑا واں بھلا مینوں سر تو لگ کے سر دیاں بالاں تو لگ کے پیراں دیاں تلویاں تک میرے پورے جسم تے نظر مار شیشیا تے نظر مار کے مینوں دسنا او داما جڑیاں اللہ پاک نے میرے لیے محفوظ کیتیاں نے کملی والے دیاں دس خفلات تینوں میرے وچ نبی پاک دی کوئی ادا بھی نظر آئی ہے کہ نہیں نظر آئی یقین جان لاہوریا
ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਕਈ ਬੰਦੇ ਜਿੱਦੇ ਬੈਠੇ ਨੇ ਅਗਰ ਸ਼ੀਸ਼ੇ ਵਿੱਚ ਜਾਨ ਹੋਏ ਨਾ ਅਗਰ ਉਹਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਜ਼ਬਾਨ ਹੋਏ ਨਾ ਤੇ ਸ਼ੀਸ਼ਾ ਬੋਲ ਕੇ ਕਹਿ ਦੇਵੇ ਓਏ ਜਾਓ ਬੇਵਫਾਵਾ ਤੇਰੇ ਵਿੱਚ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਕੋਈ ਇੱਕ ਅਦਾ ਵੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਪਈ ਸਿਰ ਦੀਆਂ ਵਾਲਾਂ ਤੋਂ ਲੱਗ ਕੇ ਪੈਰਾਂ ਦੀਆਂ ਤਲਵਿਆਂ ਤੱਕ ਤੂੰ ਤੇ ਬਿਲਕੁਲ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਰੰਗ ਵਿੱਚ ਨਹੀਂ ਰੰਗਿਆ ਹੋਇਆ ਸਿਆਣੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੰਦਾ ਜਿੰਦਾ ਹੋ ਜਾਏ ਫਿਰ ਉਹਦੇ ਰੰਗ ਵਿੱਚ ਰੰਗਿਆ ਜਾਏ ਉਹ ਕਿਸੇ ਦੇ ਰੰਗ ਵਿੱਚ ਤੇ ਰੰਗੇ ਜਾਓ ਨਾ ਉਹ ਚਲੋ ਕੋਈ ਰੰਗ ਤੇ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਬੰਦੇ ਦੇ ਉੱਤੇ ਚੜਿਆ ਹੋਵੇ ਅਸੀਂ ਏਡੇ ਬੇਵਫਾ ਲੋਕ ਹਾਂ ਸਾਡੇ ਤੇ ਕਿਸੇ ਦਾ ਰੰਗ ਵੀ ਨਹੀਂ ਚੜਿਆ ਹੋਇਆ ਵਾਲਾਂ ਦਾ ਪੱਫ ਵੇਖ ਕੇ ਲੱਗਦਾ ਇਹਦਾ ਤਾਲੁਕ ਸਿੱਖਾਂ ਨਾਲ ਹੈ ਥੱਲੇ ਦਾੜੀ ਜਦੋਂ ਨੂੰ ਨਾਈ ਹੋਈ ਲੱਗਦੀ ਏ ਇੰਜ ਲੱਗਦਾ ਇਹਦਾ ਤਾਲੁਕ ਜਨਾਬ ਯਹੂਦੀਆਂ ਨਾਲ ਹੈ ਥੱਲੇ ਪੈਂਟ ਪਾਈਏ ਬਿਲਕੁਲ ਘੁੱਟਵੀਂ ਜਿਹੀ ਇੰਜ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਇਹਦਾ ਤਾਲੁਕ ਕੋਈ ਐਕਟਰਾਂ ਤੇ ਗੁਲਕਾਰਾਂ ਦੇ ਨਾਲ ਹੈ ਬੰਦਾ ਜੱਜਮੈਂਟ ਹੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਇੱਕ ਹੀ ਦੇ ਰੰਗ ਵਿੱਚ ਰੰਗਿਆ ਹੈ ਬੰਦਾ ਸੋਚ ਵੀ नहीं सकता बंदा कोई फैसला ही नहीं कर सकता इनू मैं किदे रंग विच रंगिया आखां साडे नालों ते सिख चंगे निकले ने जेड़े अपने गुरु दे रंग विच रंगे ते होए ने ना किथे किसे लाहौर दी गली विच किसे लाहौर दे मजमे दे विच सिख खड़ा हो जाए सिख नूं कदी नहीं दसना पिया मेरा मजहब की है सिख नूं कदी नहीं दसना पिया मेरा मसलक की है सिख नूं वेख के दुनिया पहचान लैंदी है इहदी पगड़ी दसदी है सिख है इहदी एडी दाढ़ी दसदी है सिख है इहदे कपड़ियां दा अंदाज दादा सिख है हालांकि पूरी ग्रंथ अंदर किते गुरु नानक ने नहीं आखिया कि मेरे मनन वाले दाढ़ी रखन पूरी ग्रंथ विच किते नहीं लिखिया लेकिन हर सिख दाढ़ी क्यों रखदा है बस सरदार जी दसो ना दाढ़ी क्यों रखी है वो कहंदा मेरे गुरु दी अदा है मेरे गुरु दी अदा है पगड़ी क्यों पाई है आखे मेरे गुरु दी अदा है हाथ विच कड़ा क्यों पहने है मेरे गुरु दी अदा है वो गुरु दी अदा विच रंगिया होया है साडे नालों ते चंगा है जिहदा नाम लैंदा है ओदे रंग विच ते रंगिया है असीं जिहदे तो मरन लई तैयार हां ओदे रंग विच रंगण लई तैयार कोई नहीं जिहदी गुलामी दे नारे लाने हां ओदे रंग विच रंगण लई तैयार कोई नहीं जिहदी खातर अमरीका नूं मामा भैणां दीयां गालां कड्ढण लई तैयार हां ओदे रंग विच रंगण लई तैयार नहीं हज़रात दी वकार जिहदे नाम तो करोड़ां दे जलसे करवाण लई तैयार हां ओदे रंग विच रंगण लई तैयार नहीं पता नहीं किवें दे लोग हां वो गल समझ विच नहीं आंदी कोई पता नहीं लगदा सी किवें दे बंदे हां कोई समझ नहीं आंदी असीं किवें दे लोग हां कोई जजमेंट नहीं कीता जा सकदा असीं किहड़े पासों मुसलमान हां किहड़े पासों मुसलमान लगने हां किहड़े पासों कमली वाले दे दीवाने लगने हां गल सुन टिकटॉकरा गल सुन फेसबुकिया गल सुन यूट्यूबरा तू कदों तक नबी पाक दियां दावां छड़ के यहूदियां दियां दावां बना के रहेगा चल ला दौर किन्ना को ला सकना है चल कर जिन्नी को कोशिश कर सकना है हम नहीं तो हमारी औलादें देखेंगी इस अल्लाह की जमीन पर जब भी गलबा आएगा अल्लाह के नबी की अदाओं से आएगा जदों भी इनकलाब आएगा मेरे नबी दियां दावां नाल आएगा जे लाहौरिया तेनू यकीन नहीं आंदा आ मैं तेनू 1300-1400 साल पीछे ले जावां तेनू मुसलमान वखावां वो मुसलमान जिन्हां दे पैरां च पाण नूं जुत्तियां कोई नहीं लेकिन नबी दियां दावां मौजूद ने तेनू मुसलमान वखावां जिन्हां दियां टंकियां विच खाण नूं आटा ते जौ कोई नहीं लेकिन अल्लाह दे नबी दियां दावां महफूज ने उन्हां दे जिस्म ते पहनण वास्ते पूरे कपड़े कोई नहीं लेकिन नबी पाक दियां दावां मौजूद ने चंगे मकान कोई नहीं लेकिन अल्लाह दे नबी दियां दावां उन्हां दे कोल मौजूद ने कमली वाले दियां कलियां अदावां दे सिर ते दुनिया ते राज कीता 64 लाख मुरब्बा मील पर हुक्मरानी की हजरत अमीर माविया ने 24 लाख मुरब्बा मील पर हुक्मरान बने हजरत उमर रज़ी अल्लाह तआला आज जो बैतुल मक़दस जिस बैतुल मक़दस दियां दीवारां ते मुसलमानां दे खून दे छिट्टे ने जिस मस्जिद दियां दीवारां ते अज नमाज़ियां दे खून लगे नजर आंदे ने जिथे अज यहूदियां दा कब्जा है यही बैतुल मक़दस मेरी उमर ने एक तलवार नहीं चलाई एक खून दा कतरा नहीं बहाया लेकिन उन्होंने फतह करके विखाया कि दी बरकत नाल मेरे पैगंबर दियां दावां दी बरकत नाल 800 साल स्पेन उत्ते असीं हुकूमत कीती कादी बरकत नाल अल्लाह दे नबी दियां दावां दी बरकत नाल जनाब कायनात दे लोग समुद्रां च घोड़े पा दिते ते समुद्रां सानू राह दे दिते कादी बरकत नाल अल्लाह दे नबी दियां दावां दी बरकत नाल
جناب دریاواں جناب جنگلاں دے درندیاں سانو رہن نو تھاواں دے دتیاں کادی برکت نال اللہ دے نبی دیاں داماں دی برکت نال اج ساڈے کول سب کچھ موجود ہے ایک ایک بندے دے 10 سوٹ نے ایک ایک بی بی دے 15 سوٹ نے پیسہ بڑا مال بڑا دولت بڑی ہے ساڑھے کول چاہے ملک پاکستان ہوئے چاہے کوئی اور مسلمانہ دا ملک ہوئے بڑی دولت ہے ساڑھے کول بڑا مال ہے ساڑھے کول بڑا سونا بڑا تیل ہے سب کچھ ہے لیکن اللہ دے نبی دیاں داواں کوئی نہیں بس داواں نہ کھوڑ دی وجہ تو لتر پہندے پہنے پوری دنیا دے اندر سانو اور ادو تک لتر بج دے رہن گے جدو تک کملی والے دیاں اداماں تو ہٹے رہا جدو اللہ دے نبی دیاں داواں ساڑے کوڑا جان گیاں اللہ دی قسم دنیا تے عزت ملے گی جڈے بڑے کملی والے دے غلام بنا گے اللہ سنو اوڈا بڑا وقت دا امام بنائے گا آؤ آج کی سیرت النبی کانفرنس کا یہی آپ کے سامنے پیغام ہے کہ میرے پیغمبر کی اداؤں کو اپنانے والے بن جائیے انشاءاللہ دنیا بھی کامیابی آخرت بھی کامیابی ہوئے گی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین